میں جناب چنگا اٹھیندا گبھرو ہاں۔ بابے ساڈے تے بڈھڑے 5-10 رل کے بیٹھے برانڈے تلے۔ چھپر آ بڑا وڈا، اوہدے تلے بیٹھے آں۔ میں دوپہری آیا نا گھر، مجھیں بدھیاں تے گھر لگا۔ انہاں آکھیا، اگے گل ای چھڑی ہوئی آہی، بس ساڈے زمانے بوری دانے دی پھد تے کن تے سٹ لیندے ہاسے۔ 100 ٹانڈا کماد دا چن کے، 100 ٹانڈا چن کے تے اس نوں بنھ کے ہکلیاں چاونا۔ جیلے ایہہ گل انہاں کیتی، میں تے چھپر تلے اپڑ گیا۔ میں آکھیا، بابا جی، تہاڈے زمانہ ہور آ، اج ساڈا زمانہ ہور اے۔ تے 100 ٹانڈا تسی اس لئی چاہندے آ، تے میں اج چا لئیں، تسی اوہ اگلے زمانے دے بندے ہو، تے میں 14ویں صدی دا۔ تے جے میں چا لئیں، تے وت گل تہاڈے والی تے کائی نہ آئی۔ بابے میں چنگا سوٹ پھیر لیا۔ تے کانڈے میں پیڑ نہ آئی ہوندی۔ ہائے، اچھا، اچھا۔ ہیں جی، بھکاں گوشت دیاں بنی ہوندیاں۔ ٹھیک۔ دودھ تے مکھن کھا کھا تے۔ ٹھیک۔ جوانی بڑی آئی، اللہ بڑی دتی ہوئی آ۔ او جناب اللہ کیتا تے انہاں آکھیا، توں چا چا 100 ٹانڈا تے تینوں 5 سیر گھیو دے دیساں۔ اچھا۔ دیسی۔ اس لے ہوندے ہی دیسی آن، دوآ تاں ہا ہی کوئی نہیں۔ میں آکھیا، میں کماد نوں ہتھ لایا ہویا۔ تے پٹھیاں دی اک علت۔ بندے ککڑانیاں دے، سلکیاں دے، جرولیاں دے، چوالاں دے، سارے آندے ہن پاندی کرن، ڈنگراں کان۔ سکی سنی چائی لے ویندے۔ کتر کے ڈنگراں نوں گھدے۔ تے میں کماد نوں ہتھ لایا ہویا۔ تسی وڈل چنیا ہے تے میں تہانوں چا کے وکھائیساں۔ بڈھڑے آکھے، چنگا بھائی، پتہ لگ ویندا۔ وڈیلے اللہ کیتا، آ گئے بڈھڑے تاں۔ او چنن لگ پئے ٹانڈے۔ او وڈھیا پیا کنال ڈیڈھ دوئیں۔ گنے 9 ہتھ، 8 ہتھ، 9 ہتھ، 10 ہتھ تائیں گنے لمے آ۔ اتنا موٹا، 9-9، 10-10 ہتھ۔ جیہڑے ہیں ڈنگے ہوئے ہن، ڈھے کے تے وت سدھے ہوئے ہوئے ہن۔ انہاں نوں میں ہیں سدھا کرے جا۔ اچھا، اچھا۔ سدھا کر کے نتھو وٹیاں پیاں دانداں دیاں دو ہیں۔ چا لئیاں تے انہاں ترائے بند اونوں لائے، او پٹ بن گئی۔ ٹھیک ہو گیا، پٹ بن۔ نشاں دی۔ اونوں ترائے بند لائے چنگے چھک کے، 100 ٹانڈا جوڑ کے رکھ چھوڑے۔ او گبھرواں آکھیا، آویں نا پاندی والے آئے، تے انہاں آکھیا، آہ کی؟ ایہہ بھائی چاونا ہی نہیں۔ بڈھڑے بیٹھے آ، پال بن کے، حقہ شقہ لے کے تے منجیاں تے بیٹھے جڑے۔ منجیاں انہاں نے گھد دتیاں، او باہر۔ جیہڑا زور لائے، مسے کو گوڈیاں تائیں لے آوے، کوئی بھوئیں توں ہی نہ پٹ سکے۔ ہر کوئی تھک پیا۔ میں سدیا بابے۔ اتھے تاں بڑی ٹیڑھ لئی آئی ہے تے ہن اوہدے ویلنے تے بہہ رہیا۔ آ چا۔ میں آکھیا میں آندا پیا۔ لگا گیا۔ بنین کچھا۔ واہ۔ ہور کپڑا کوئی نہ موجود۔ ونج وڑیو۔ گلے چ بدھی۔ تے ونج کے تھبا چا ماریا گنیاں نوں۔ تھبا ماریا، میں چا کے موڈھے تے رکھیا۔ واہ۔ جیلے میں موڈھے تے رکھیا نا، تے موڈھے او چڑھ گیا سجے تے۔ اس تے میں قابو نہ میرا۔ میرے کھبے ہتھ اچ ڈھیر طاقت آئی۔ میں بڈھیاں دے منہ کیتا، میں آکھیا، گل سنو، جے تسی اجازت دیو، تے میں گڈا رکھنا، تے دوئے زور دی اجازت دیو تاں۔ نہیں تاں میں چیساں۔ کیوں، اے اجازت کیوں منگ؟ میں آکھیا، میرا ہیس موڈھے تے چاڑھنا تے چاڑھائی دے گیا، ہاں، قدرتی۔ قدرتی۔ انہاں آکھیا، رکھ چا۔ ٹھیک۔ رکھ چھوڑیا۔ گدے لد لئی، دوئے ٹانڈے پئے ہن۔ ویلنے تے سٹے۔ سٹ کے تے بہہ جائے کہ میں موڑ آ گیا۔ اچھا۔ تازہ دم ہو کے۔ ہاں، تازہ دم ہو کے۔ میں وت آ کے اتھے بندہ بہایا، گنے دے توں، میں گڈا چائی لیا۔ انہاں آکھیا، گدے نہیں؟ میں آکھیا، نہیں، اوہدے ہور رولا ہے۔ اللہ دی آس تے میں جناب وگ گیا۔ وت ونج کے تھبا چا گھتیا۔ اللہ نوں یاد کر کے سٹ ماری اس نوں۔ سٹ ماری، کھبے موڈھے تے چڑھ گیا۔ چڑھ گیا۔ جیلے کھبے تے چڑھیا، ہاں۔ اس ویلے میں آکھیا، ہلا بھائی جنیو، گڈا چئی گیا، گھیو لے آؤ۔ گھیو۔ انہاں آکھیا، گھیو لے آنے آں۔ گھیو لے آنے آں، ٹھیک۔ توں گڈا چا تاں سہی۔ ہاں۔ گڈا جناب اس تے چاڑھیا، وت ہلڑی مار تے سر تے چا رکھیا۔ واہ۔ سروں ننگا۔ ہاں، ہاں۔ انج اوڑی بن گئیاں ٹانڈیاں دیاں۔ سر تے چا رکھیا، انہاں آکھیا چئی گیا۔ میں آکھیا نہیں، میں ویلنے تے لے ویساں۔ اوئے۔ اتھوں 1.5 کلہ پادھا۔ اچھا، اچھا۔ ویلنے تے لے گیا۔ اچھا۔ اتھے ویلی نوں آکھیا، بھائی آہ گنے دا گڈا میں چا آندا۔ ہاں، ایہہ ساڈا ہے۔ تے ایہہ وکھرا ویلنا ہے۔ ایہہ وکھرا ہے۔ ایہدا اندازہ کرنا ہے بھائی کتنا اس دے وچ پانی ہے یا کتنا اس دے وچ کھوکھو ہے۔ اندازہ کرنا۔ اس آکھیا ٹھیک ہے، اتھے رکھ چھوڑ۔ رکھ چھوڑیا۔ سارا دن ویلنا چلیا رہیا۔ پچھلے پہر اوہ وکھرا گنے لاہ دتے۔ گنیاں چونویں توں تاں ست پیپے رو دے نکلے۔ اوئے، ست پیپے رو دے۔ ست پیپے رو دے نکلے۔ ہاں، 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 ہاں۔ چھ پیپے اسی گھدے ہاسے کڑاہ وچ۔ اوہ 7.5 بنے۔ 7.5 پیپے بنے۔ پیپے رو دے بنے۔ اوہ بیلی میں آکھیا سارے گھت چھوڑا۔ میں آکھیا بڑویا تے کڑاہ جو باہر آ پوسی۔ جنے کوئی ککو پا لسا۔ چلو، دھر دتے۔ اچھا۔ کنیاں تے جے لے آیا، ککو پاویں لگ گیو سے۔ واہ۔ کوئی جاگراں دو بھر لئیاں، اللہ کیتا ہیٹھاں ہو آیا۔ گڑ بنا چھوڑیا۔ میں آکھیا، دیگر ہیسے لیاندا، شوہر سارا گڑ کھاویں۔ جنے سارے بڈھڑے لوے، نکے بال بچے سارے آندے آ۔ واہ۔ 1-2 کلے جے ہے موکلا شہر توں۔ جی، جی، پوایا۔ پوایا۔ آ گئے، کھاون لگ پئے، کھا پی کے جیہڑا بچیا کڈھ چھوڑیا۔ اتنے تائیں جنا ہک گھیو دا سیر لے کے آ وڑیا۔ اچھا۔ منیا کوئی نہ۔ ہاں۔ ہاں جی۔ ہاں جی۔ بھرے ہویا ایڈا سارا ڈولی لے کے آ وڑیا۔ آ غلام حسین، توں میرا سیر آ گیو ای، ہن انہاں تریہاں بڈھڑیاں توں لینے نہیں۔ او سیر جناب میں تے گھتیا کولے چ۔ ہاں۔ ہک گنا چا لایا تے تلے چا کیتا۔ او گنا وچ پانی دے، او آ گیا گھیو دے، اونوں منہ لایا، پی چھوڑیا۔ میں کہیا تے گیا۔ ہاں، ہاں۔ ہن بھائی تسی لے آؤ۔ انہاں آکھیا اسی دیساں۔ او ویلا جیہڑا نا، بڑا کوئی حیاواں والا۔ جی ہاں، جی ہاں۔ تے طاقت والا۔ طاقت والا۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک۔ کھیڈاں بڑیاں کھیڈیاں۔ صحیح ہے۔ درک مارے۔ پنجریاں چائیاں۔ والد صاحب دی سناؤ۔ گٹی نپی۔ والد صاحب۔ والد صاحب میرا بڑا کھلاڑی آ۔ بہوں وڈا کھلاڑی آ۔ ملک عمر حیات دا۔ جیہڑا ممدو مسلی دی تہانوں گل پیا کریندا، انہاں ممدو دی ریتڑی والے دی۔ او جے چھٹی لے گیا۔ جی، جی۔ او کیویں گل ہے؟ او چھٹی بھری ماچھیاں، وچ ایرن چ رکھیاں۔ جیہڑا چیسی نا، چھٹی اسے دی۔ لمبر بلایا، ممدیا بیٹھا جی، اج بیٹھا۔ چھٹی چا لے تے گھر لئی وا۔ او اٹھی کھلا، چادر چا لائی اس، لنڈوکا چا کیتا۔ انڈیر لئی چھٹی، ہک دوجے دے اُتے اکھے اوہدے چاڑھ چھوڑے۔ اچھا۔ ایدوں پچھوں سائیں کے تے ایدوں ہتھ گھت کے نا چونڈی چوں، ہیں چھک کے نا، اونوں کنڈ تے سٹ۔ اچھا۔ کنڈ تے سٹیا۔ اٹھی کھلا۔ اتلی اکھے نوں نپ تے چھک کے او سر تے چا چاڑھیا، ہک اکھا موڈھے تے۔ اچھا۔ ٹر پیا۔ شہر ونج وڑیا۔ ریتڑی، ایہہ سیلابی علاقہ۔ بالکل، بالکل۔ اس ویلے بھرتھی آئے۔ گھر اچے آئے، چاڑھی آندی آئے۔ چڑھیا بھرتھی تے نا تاں اگوں ماں بیٹھی آ۔ اس آکھیا، ممونتی، ایہہ کے چائی ودا تے کبو ہویا نا؟ اس آکھیا، اماں، اللہ دانے دتے ہن۔ پیا کے کھساں، اس ویلے دانے لبھدے کوئی نہ۔ عام لوگ اس ویلے اکھان بنیا، رہ پو یار، اسی کنک کھانے آں۔ ہائے، ایہہ اس ویلے اکھان بنیا ہویا۔ ہاں، اچھا۔ رہ پو یار، اسی وی کنک کھانے آں، تینوں کنک دیساں۔ ٹھیک ہے۔ کنک دی روٹی دیساں۔ تے کھاندے کے ہن؟ منڈوا، سواک، جوار، چینا، باجرا، ایہہ رلا کے پیہنے، بوری بوری، گراس تے پیہ کے رکھ چھوڑنی۔ آپ ایہہ کھاونی، توں مہمان آ گیا نا۔ اچھا۔ ہر گھر چکی ہوندی آئی۔ ہاں، ہاں، ہاں۔ ہر گھر چکی ہوندی آئی۔ آ سوانیاں نوں پتہ لگ ویندا، مہمان ساڈا اک ہے۔ حاجی سر دانے کڈھے پڑو پیڑے۔ سجے دانے۔ چھانڈ کے پیہ لئے اپنے اندر اتھاں ہی۔ پیہ کے اوہدی کنک دی روٹی پکائی، دویا اوہ اگاں، جیویں روٹین چلدی پئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اینج کر کے اوہ مہماناں نوں روٹی دیندے آ۔ ممدو جیلے گل کیتی تے ماں اوہنوں آکھیا، میرا پتر مڑ اینج گل ہے نا۔ ایڈی ایڈیاں ہی ڈنڈے پائے ہوئے ہن، پوڑی کھلی آئی ہے ڈنڈیاں والی۔ اوہ ایہنوں کوٹھے تے سٹ۔ ٹھیک۔ سکسائیاں کنک نوں، سکا کے دے پیا لساں۔ ٹھیک ہے اماں، چڑھ گیا۔ چڑھدا گیا، چڑھدا گیا۔ آخری ڈنڈے تے گیا نا تاں ڈنڈا بھج گیا۔ اتھاں تڈ دے کے نا تے لڑکا دتی کوٹھے تے۔ ہاں۔ ٹھیک ہے۔ کوٹھے تے ونج پئی۔ آپ اتاں چڑھ گیا۔ اوہنوں چھنڈیا، وچوں ایرن نکلی۔ 1.5 من دی ایرن لوہے دی، لوہاراں دی۔ اوئے ہوئے۔ اس ویلے اس آکھیا، بھائی، کنجرا میرے نال ظلم کیتا۔ ظلم کیتا۔ صرف دانے توں ہوندے تاں میں معلوم کوئی نہ ہووے۔ ایہہ جی 1.5 من وکھرا وچ تنے ہویا۔ اس وائے لمبر نوں گل کیتی، لمبر۔ میرے نال آ انہاں دھرو۔ آ انہاں دھرو کیتا میرے نال۔ تے میں ایرن کائی نہیں دیونی۔ ٹھیک ہو گیا۔ لوہاراں نوں پتہ لگا، اوہ ایرن تاں ساڈی چا آندی آ۔ انہاں آکھیا، بھلیا ساڈی ایرن آ۔ اس آکھیا، تہاڈی یا جیندی، جس چا آندی، اس توں لینی نے۔ ہاں۔ ہن اوہ میری ہے۔ لمبر ہی آکھیا، نہ بھائی، پئی رہے اتھاں۔ اینج دے جوان آ۔